السلام علیکم سنگت میں تو اپنا محمد کامران تو سر پہ میرا یوٹیوب چینل فیس بک پیج دا مانی شہزادہ سنگت آج پہنچے کھڑے ہیں بیر تے آج خیرات دا پروگرام ہے چھیڑو بیراواں دا اسا گھا کر کے تے ہن ویندے پے خیرات دو تے خیرات ہوے تے اسا نہ اے تا تھی نہیں سکدا تو کو آپ کو پتہ ہے تو ہن ویندے پے اتھے پورا ماحول تو گرسے تسا یار سا کو فالو کرے چا تے آج دی ویڈیو بہت مزیدار تھی والی فل دیکھو ویڈیو. اچھا سنگت اے نے آج دی خیرات کو چار چاند لاون والے مطلب جڑے خیرات وغیرہ گڑیندے رہن تے انہاں دے نال سنگتی ساتھی بھی ہن چھیڑو بھرا بھی ہن جنہاں کے تعاون کیتا چندا وغیرہ بھی دیتا نے تے اجتماعی خیرات دے وچ تعاون ہر قسم دا کیتا نے تے ہن فاضل استاد شروع کیا تواڈی دعا دے نال تے عوام جمع تھی کھڑی انشاءاللہ بہت مزیدار دا ویلاگ ہوسی آج تساں ویڈیو کو فل اینڈ تک دیکھو چاسا سی کیا سی ہے حال دے نا خیرات ہوے تے تو نہ وے تھی نہیں سکدی ہیں پہنچا بھی ہے اچھا تو ہی پہنچا بھی ہے آدھا ایو ہی خیرات ہوے بھائی اچھا انہوں سخی جان ہی پہنچا پی ہے سخی جان حال لے بھا دہندا بھی ہے اچھا والا ہیں اچھا انہوں سنگا چاول کسے پہن انہوں پھر لگا پیا نے فاضل صاحب شروع کیا انہوں جمع تھائی پہ عوام تے چھیڑو بھی ہولے ہولے پہنچ دیا نے اللہ خیرات منظور کرے جیرے مقصد کی دے کیتی گئی مین گال ہے کہ وہ مقصد سارا پورا تھی وے اللہ تعالی خیر خوشی علی بارے دے تاکہ علاقہ دامان آباد تھی وے تے انہاں دے جیرے مال مویشی ہے وہ چس جاوے انہوں جوار جیری ہے تو گریزی پہ اسے سامنے ہے تو تھوڑی وڈی وڈی لیکن سکتی پئی ہے سکان دی پوزیشن ہی چے کیونکہ ہن بارش تھئی نہیں والا تو بارش آسی تو چس بنتی. اچھا سنگت ہن خیرات جری تا پک گئی ہے تے عوام جری کھاندی پئی ہے تواڈی دعا دے نال تے اچھا دوستو جری ایتھا اجتماعی دعا تھی اس دے کو رہ گئے اس تھوڑے اپنے کام لگے گیا سے جن دی وجہ تو اجتماعی دعا کو رہ گئے تے بڑے خوبصورت نظام کیا پیا ہے ورف آئی پئی ہے تے پانی چھڈے دی سہولت ایتھا موجود ہے ورف والے دی. اچھا سنگت تساں ساریاں ایجیاں ویڈیو ضرور شیئر کیتیاں کرو اپنے کلچر کو اگو تے پروموٹ کرن دے کیتے تے اے نے اج دی چھوٹی جی مزیدار ویڈیو تے ویڈیو کو ضرور شیئر کرے سو مل سو اگلی ویڈیو دے وچ. اللہ حافظ.